रज़ी अल्लाह ताला अन्हु और उर्स हज़रत सय्यदना मुजद्दिद आज़म नौशागंज बख्श क़ादरी रहमतुल्लाहि ताला अलैह का आगाज़ पहली नशिस्त में हो चुका था। अब दूसरी नशिस्त का आगाज़ कुरान मजीद फुरकान हमीद की तिलावत से किया जाता है। तो मैं दावत देता हूँ जनाब फ़ख्रुल कुर्रा उस्ताज़ुल कुर्रा कारी अब्दुल क़य्यूम साहब उल्फत नौशारी दामत बरकातुहुल आलिया के वो इस महफ़िल पाक की दूसरी नशिस्त का आगाज़ कुरान मजीद फुरकान हमीद की तिलावत से करें। उससे कबल आप उनके इस्तक़बाल के लिए ज़ोरदार नारा लगाएं। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए गौसिया, नाराए गौसिया। और हज़रत सय्यदना नौशागंज बख्श क़ादरी फ़क्रे नौशाही उलमाए अहले सुन्नत हज़रत क़िबला पीर साहब। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله إن الذين قالوا ربنا الله ثم استقاموا إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم
نزلا من غفور رحيم نزلا من غفور صدق الله العظيم. ماشاءاللہ یہ تھے قاری عبدالقیوم صاحب جنہوں نے قرآن مجید فرقان حمید کی تلاوت فرمائی. اسی دوران جناب علامہ مولانا محمد حنیف ساقی صاحب ساقی ملت شعلہ خطیب بیان آپ تشریف لا ہمیں انہیں خوش آمدید کہتے ہیں اور قاری محمد اشرف صاحب بھی تشریف لائے انہیں بھی خوش آمدید کہتے ہیں. تو اب میں دعوت دینا چاہتا ہوں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے کے لیے قاری محمد عابد صاحب نوشاہی کہ وہ تشریف لائے اور بارگاہ رسالت میں آپ صلی اللہ علیہ وسلم میں ہدیہ نعت پیش کریں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. بچ رمل شریف یارو تے نوشا پیر دا گرم بازار تکیا اس قسم عشق دی گلی اندر اے جنوں بشر تائیں خریدار تکیا اے بنا دبڑیوں فیض پہنچا شاہی دربار تکیا تے برک فقر کمال نوشایاں دا تے جس دا جگ سارا طلبگار تکیا برک فقر کمال نوشایاں دا تے جدا جگ سارا طلبگار تکیا تو میں لج پالا دے لڑ لگیاں میرے تھی غم پرے رہندے میں لج پالا دے لڑ لگیاں میرے تھی غم پرے رہندے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے میری آساں امیداں دے صدا بوٹے
لڑ لگیاں میرے تھی غم پر رہندے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے کدی بھی لوڑ نہیں پیندی مینوں در در تے جامن دی کدی بھی لوڑ نہیں پیندی مینوں در در تے جامن دی میں لج پالا دا منگتا میرے پلے بلے رہندے میں لج پالا دا منگتا میرے پلے بلے رہندے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے نیازی میں نو غم کادا میری نسبت ہے نوشاہی نیازی میں نو غم کادا میری نسبت ہے نوشاہی کسے دے رہن جو بن کے قسم رب دی کھرے رہندے کسے دے رہن جو بن کے قسم رب دی کھرے رہندے میں لج پالا دے لڑ لگیاں میرے تھی غم پر رہندے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے ماشاءاللہ یہ تھے قاری عابد حسین صاحب نوشاہی جو بارگاہ رسالت میں آپ صلی اللہ علیہ وسلم نے اب یہ نعت پیش کر رہے تھے. اب میں دعوت دینا چاہتا ہوں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم اشعار کی صورت میں یعنی پیش کرنے کے کلام غلام دستگیر صاحب نوشاہی آف راٹرڈم ہالینڈ کہ وہ تشریف لائیں اور عارفانہ کلام جو ہے وہ پیش فرمائیں. رحمت للعالمین منکر سمجھ نہ سکیا ودیائی تیری او گستاخ بو جاہل ابلیس رمو جرے آہدے شرک رسائی تیری سانو جوریا عرش عظیم اتے ہوئے سونیا جلوہ فرمائی تیری برک صاف اے ہو گل فیصلے دی تو خدا دا ساری خدائی تیری الف اللہ نو لا شریک من کے غوث پاک